بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملہ دی سخت پرچول ہووے، اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملہ دی سخت پرچول ہووے۔ اوے اوتھے کام نہیں یارو سفارشاں دا، سارا کام میں اوتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بول ہووے۔ اوے او دے کوڑوں فرشتے کی پوچھنا، او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایتی فضل و کرم ہے، جس دی توفیق خاص نال آج اسی پھر جمعہ دے خطبہ اندر جمع ہوئے ہیں۔ یہ جمعہ دا خطبہ ہوندہ ہے واضح و نصیحت واسطے، اپنی اصلاح واسطے، خطیب اپنی اصلاح کرے، سامعین اپنی اصلاح کرے۔ اگر ایک جمعے دے خطبے دے اندر بے توجہی اور بد نظمی پیدا ہوئے تے جمعے دا عمل خراب ہو جاتا ہے، جمعے دا ثواب ضائع ہو جاتا ہے۔ دعا کیجئے اللہ پاک سانو سارے انو جمعۃ المبارک دے فیوز و برکات حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ یقین جانو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن بعض ایسے بندے ہونگے جنہ دیاں نیکیاں جڑیاں نا وہ ہوا دے اندر اڑا دیتیاں جان گیا۔ وہ کیڑے ہونگے؟ وہ لوگ ایسے ہونگے جڑے نمازاں بھی پڑھتے ہونگے، قرآن بھی پڑھتے ہونگے، لیکن دے باوجود انہاں دا عمل گڑبڑ ہوئے گا۔ دعا کرو اللہ مخلص ہو کے ہر نیکی کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو بندہ مسجد دے اندر آئی گیا ہے تے پھر مخلص ہو کے انہوں عبادت کرنی تے چاہی دیئے نا۔ بندہ جمعہ پڑھنو چیچا وضو کر کے آ گیا ہے، 2 رکعتاں پڑھ کے بہ گیا ہے تے انہوں کم از کم جمعے دیاں برکات تے لینیاں چاہی دیاں نے۔ تے جمعے دے خطبے دے اندر بعض بھرا ستے ہوندے نے، میں کسی نو لا کے گل نہیں کر رہا، گل میں تربیت دے اندر کر رہا۔ کاری ابو بکر صاحب کیونکہ اسی لگے نے تے مزہ تے بڑا ہوندہ ہے۔ بہرحال گزارش ہے کہ اللہ تعالیٰ سانو سارے انو اس معاملے دے اندر اللہ پختہ ہونے دی توفیق عطا فرمائے۔
نبی محترم علیہ الصلوۃ والسلام دیاں ان احادیث دا جدے خطبہ جمعہ اندر ذکر کیتا جائے گا. میں کم از کم 11 کو مسئلے بیان کرنے نے اللہ دے فضل و کرم نال. 11 حدیثاں پڑھ دیاں نے اور ان حدیثاں اس مسئلے دے اندر مسائل دے اندر انشاءاللہ ثم انشاءاللہ چند ایک حدیثاں اضافی بھی آن گیاں. ان مسائل دا ذکر بھی ہوئے گا تے جس طرح میں کافی خطبات جمعہ تو ایک مطلب میرا اپنا انداز ہے, ہر خطیب دا اپنا انداز ہے. ایک توجہ دلان واسطے ایک میں خطبہ جمعہ پڑھایا سی لفظ 3 تے لفظ 2 تے عدد دا شمار کیتا سی. اسی طرح اج دے خطبہ جمعہ اندر نبی علیہ الصلوۃ والسلام دیاں ان احادیث نو پڑھیا جائے گا اور ان مسائل نو تساں دے سامنے 11 کو جڑے مسئلے نے رکھے جان گے جنہ اندر اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے 40 عدد دا شمار کثرت نال کیتا ہے. جڑا 40 دا عدد ہے نا وہ انشاءاللہ 11 مسئلیاں دے اندر آئے گا اور نبی علیہ السلام نے ترتیب رکھ کے مسائل نو بیان کیتا ہے. نبی محترم رسول معظم جناب محمد صلی اللہ علیہ وسلم جس طرح میں آگے بھی بیان کیتا ہے, آپ فرماتے ہیں جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا, فقط ایک حدیث, کوئی 2 نہیں, کوئی 5 نہیں, کوئی 10 نہیں, کوئی 15 دی بات نہیں, کوئی 25 دی بات نہیں. آپ نے فرمایا جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا, فقط ایک حدیث, آپ نے فرمایا حدیث سندا ہے, سنن تو بعد 3 کام کرتا ہے. پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے, پھر بعد اندر اس دے اتے عمل کر لیندا ہے, پھر تیسرے نمبر تے کسے مسلمان بھائی نو حدیث بیان کر دیندا ہے, سنا دیندا ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے اس دے واسطے بہت بڑی دعا کی تھی ہے. تسی کہو کہ مولوی صاحب تہاڈا دماغ تے نہیں لیا, دماغ ٹھیک ہے بھی جناب دا وقت کتے گزردا پیا ہے, دعا سانو آپ دی جناب دی کہندے ہو آج مل جائے گی, آج دے دور وچ مل جائے گی, 21,000 سال وچ مل جائے گی. اور میرے بھائیو نبی علیہ السلام دا وقت چاہے 1500 سال پہلے ہی کیوں نہ گزر گیا ہے, لیکن نبی علیہ السلام دی حدیث دے مطابق مینوں تانوں نبی پاک تو بعد 1400 سال آن والے مسلماناں نو جناب دی اج بھی دعا مل سکدی ہے. سنو تے صحیح, آپ فرماتے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچاندا ہے, میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اس امتی واسطے رہندی دنیا تک واسطے قیامت تک آن والے امتیاں واسطے دعا کرنا وا. فرمایا نظر اللہ, اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے. سبحان اللہ. میرے بھائیو یاد رکھو, چاہے نبی پاک دی حدیث نو بیان کرن والا رنگ دا کالا ہی کیوں نہیں, اللہ دے چہرے دی معصومیت باہر رکھدا ہے, کیونکہ میرے محمد دی دعا میں اس صلی اللہ علیہ وسلم. اندر دی تھوڑی کو آواز گھٹ رکھو, اللہ جزائے خیر عطا فرمائے. میرے محترم بھائیو, اللہ دے قرآن نے اتباع و تابعداری نبی محترم علیہ السلام دی کرن دا حکم دیتا ہے. جس طرح میں آیات خطبات جمعہ دے مختلف موضوعات دے اندر پڑھی گئے, اسی طریقے میں آج بھی پڑھاں گا. دعا کرو اللہ نبی پاک دے سونے سونے فرمان نو مان کے, پھر انہاں نو یاد کر کے, پھر انہاں اتے عمل کر کے, پھر اگے پہنچان دی بھی توفیق عطا فرمائے. یاد رکھو جس طرح قرآن نو پڑھنا باعث برکت ہے نا, سونےو جویں قرآن نو پڑھنا باعث برکت ہے, میں میرے محمد دی حدیث نو بھی پڑھنا باعث برکت ہے صلی اللہ علیہ وسلم. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردہ ہے. فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم.
سبحان اللہ اللہ جاندا ہے قرآن ٹھنڈ پاندا جے سینے دے اندر اللہ جاندا ہے بندہ قرآن نال یاری لا لوے تے کدی قرآن بے وفائی کردا کدی قرآن بے وفائی نہیں کردا آؤ نا مسلمانو میں جوانو تانوں کہنا چاہنا وا تے اکثر ہی کہندا رہنا وا اوے جوانو قرآن پڑھیا کرو گانے نہ سنیا کرو قرآن دیاں تلاوتاں کریا کرو فلماں کاسے واسطے دیکھ دے جے جس امت دے کول قرآن ہووے انہوں کسے پاسے ہور جان دی لوڑی کوئی نہیں فرمایا کل ان کنتم تحبون اللہ ترجمہ تے سارے انہوں آندہ ہوئے گا اللہ فرماتے نے لوگو اگر تسی چاندے جے کل ان کنتم تحبون اللہ اگر تسی چاندے ہو کہ سانو اللہ اپنا پیار عطا کر دے اللہ سونے آسی نمازیں تاں پڑھنے کیوں تیرا پیار لب جائے اللہ قرآن دیاں تلاوتیں سوجہ توں کرنے تیرا پیار لب جائے جمعہ پڑھنا یا تیرے پیار دے بدلے آیا فرمایا بی بیو بندیو او میرے بندیو تے بندیو گل سنو نا اگر میرا پیار چاند دے جے پھر ایک قانون تو آنو بھی مننا پوے گا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا لوگو اگر تسی کل ان کنتم تحبون اللہ چاندے جے تے توانو میرا قانون فتابعونی مننا پوے گا میرے نبی دیاں گلاں مننیاں پین گیاں میرے نبی دے طریقے تے چلنا پوے گا میرے پیغمبر دی اتباع کرنی پے گی اچھا اللہ سونیا جدوں اسی تیرے پیغمبر دی اتباع کرانگے تابعداری کرانگے تے پھر تو کی دمے گا فرمایا یحببکم اللہ میں توانو دو نعمتاں دے دواں گا فرمایا فتابعونی تسی کرو تے فرمایا میں توانو پہلا انعام یحببکم اللہ دواں گا سبحان اللہ یحببکم اللہ تو کی مراد اللہ فرما دے نے میں توانو اپنا پیار دے دواں گا سبحان اللہ جنوں رب دا پیار لبیا انہوں دنیا دی محبت دی لوڑ اوے انہوں دنیا دے پیار دی لوڑ نہیں جرہ جاندی جنوں رب دا پیار لب گیا انہوں دنیا دیاں الفتاں دی لوڑ نہیں جرہ جاندی جنوں رب دا پیار لب گیا انہوں دنیا دیاں عقیدتاں دی لوڑ نہیں جرہ جاندی فرمایا گلا پیار نہیں دواں گا یغفر لکم ذنوبکم میں ساڈے تواڈے ساریاں دے اللہ فرماندے نے گناہ بھی معاف کر دواں گا کیونکہ واللہ غفور رحیم سبحان اللہ اللہ فرماندے نے اوے بندیو میں تے بڑا غفور الرحیم ایک ماں تیرے نال اتنا پیار کر دیا تے کدی اے بھی سوچے آئی جس ماں نو میں پیدا کیتا ہے او ماں تیرے نال کنا پیار کر دیے تے ہن ذرا دھیان ادھر بھی کرنا او ماں نو پیدا کرن والا رب تیرے نال کنا کو پیار کردا ہوئے گا پیدا کرن جس ماں نو میں بنایا جس ماں دا رشتہ میں رب نے تیرے درمیان پیدا کیتا ہے او ماں تیرے تو صدقے بھی جاندی ہے او ماں تیرے تو واری بھی جاندی ہے او ماں تیرے نال محبت کر دی ماں تیرے نال اتنا پیار کر دیئے تینوں کو کانٹا چوب جائے تے ماں مرم تک پہنچ جاندی ہے آؤ انسانا غور تے کرنا جے ایک ماں تیرے نال اتنا پیار کر دیئے تے ماں نو پیدا کرن والا رب تیرے نال کنا پیار کردا ہوئے گا ذرا اپنے رب دیاں محبتاں تے سمجھ اپنے رب دا پیار تے سمجھ آؤ میں 40 عدد دا تذکرہ کراں 11 مسائل میں بیان کراں اللہ دی توفیق نال جنہ دے اندر میرے محبوب پوری کائنات دے سردار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ان حدیث دا ان مسائل دا ذکر کیتا ہے جن مسائل اندر
अंदर 40 अदद दा जिक्र कसरत नाल मेरे पैगंबर ने लियांदा है। हुण जरा तुसी मसाइल ते गौर करना। आओ मैं पहला मसला ते पहली हदीस बयान करा। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रवायत आंदी है मुस्तदर के हाकिम दे अंदर। आप फरमाते ने मन गस्साला मय्यतन फकातमा अलैहि गुफिरा लहू अरबाईन मर्रतन अरबाईन मर्रतन। मेरे महबूब पैगंबर फरमाते ने जिहड़ा बंदा मुसलमान अपने वीर नू गुसल देंदा है सोने मरना ते हर बंदे ने मेरे नबी फरमाते ने जिहड़ा बंदा अपने भरा नू गुसल देंदा है जिहड़ी औरत अपनी बहना नू गुसल देंदी है मेरे महबूब पैगंबर फरमाते ने गुफिरा लहू अरबाईन मर्रतन। सुभान अल्लाह। गुफिरा लहू अरबाईन मर्रतन। अल्लाह पाक गुसल देने वाली बीबी ते बंदे नू 40 मरतबा माफियां अता कर देंदा है। जिहड़ा बंदा जान वाले नू गुसल देवे अल्लाह 40 बार उस बंदे नू माफ करदा है। सोहणिया जिहड़ा बंदा रब दे सामने जनाब खड़ा हो के अल्लाह दी इताअत करदा अल्लाह दी ताबेदारी करदा सोहणियो गुसल दे आ कई ते भज जांदे ने मौलवी लभो मौलवी लभो मौलवी लभो। की करना है जनाब भरा नू गुसल देना है भरा नू गुसल देना है। मामू फौत हो गया मामू नू गुसल देना है। जाओ जनाब मौली साहब नू ले आओ जनाब वीरा फौत हो गया वीरे नू गुसल देना है जनाब मौली साहब नू ले आओ ओए मौलवी साहब ते गुसल दे ही देणगे। लेकिन सोहणिया मैं तेरे कोलों पुछना चाहना वा क्या तू मुसलमान कोई नहीं क्या तू नबी दा कलमा पढ़िया कोई नहीं। ओए मजूसियां नू पता वे साडा मजहब की कहंदा है ईसाइयां नू पता वे साडा मजहब सानू की कहंदा है। ईसाइयां नू अपने अरकाने मजहब दा पता है अरकाने मजहब खुद अदा कर सकदे ने। लेकिन एक वाहिद मुसलमान ने जिन्हां नू जनाब अपने रुकन पूरे करने वास्ते मौलवी नू मसीतों लियाउणा पैंदा है। निकाह करना होवे ते मौलवी साहब पढ़न जनाब जनाजा पढ़ाना होवे ते ओ ठीक है नबी पाक दी सुन्नत है अल उलमा वरसतुल अंबिया मौलवी ही दीन ते खादम ने और नबी पाक दे विरसे दे मालिक उलमाए कराम ने। लेकिन इहदे बावजूद बल्लिगू अन्नी वलू आया हर मेरे नबी दा उम्मती मुबल्लग है हर मेरे पैगंबर दा उम्मती कलमा पढ़ने वाला जनाजा पढ़ा सकदा है। मेरे पैगंबर दा हर उम्मती निकाह पढ़ा सकदा है। मेरे पैगंबर दा हर उम्मती मोमन नमाज़ां पढ़ा सकदा है। मेरे पैगंबर दा हर मोमन उम्मती जिहड़ा वे ओ गुसल दे सकदा है। मेरे भाइयों ये बड़ी वड्डी कमी जे दुआ करो अल्लाह एक कमी दूर करन दी तौफीक अता फरमाए। अल्लाह भरावां नू भरा दा गुसल देण दी तौफीक दवे। बाप फौत होवे ते बेटा गुसल देवे भरा फौत हो जाए ते ओदा वीरा गुसल देवे। मेरे पैगंबर अजर भी मिल जाएगा सिला रहमी भी हो जाएगी। मेरे पैगंबर फरमाते ने गुफिरा लहू अरबाईन मर्रतन। अल्लाह पाक उस बंदे जिहड़ा बंदा नबी पाक ने फरमाया फिर गुसल भी देंदा है फिर अपने मरन वाले वीर दे ऐब भी छुपांदा है। फरमाया ऐब भी छुपांदा है। यकीन जानो ले घर मैयत पई हुंदी है गिले शिकवे उस मरन वाले दियां जिंदा दियां ते चुगलियां किते रह गईयां। साडे मुसलमान भरा असी ते मरियां नू भी माफ करदे कोई नहीं असी ते मरियां नू माफ नहीं करदे। अल्लाह दी कसम असी मरियां नू माफ नहीं करदे। जिंदियां दी तो दूर गल बात दी है ओ चुगलियां गीबतां जिंदियां दियां हुंदियां ने ते मरियां दियां भी हुंदियां ने मरियां दियां। हाँ साडे भरा मुसलमान मरियां दियां चुगलियां नहीं करदे। और 5 नमाज़ां सी पढ़ यकीन जानो 5 नमाज़ां पढ़ के चुगली बनदी नहीं। जिहड़ा बंदा 5 नमाज़ां पढ़दा मैनू ईमानदारी नाल दसो ओनू फिर चुगली करनी चाहिए ओनू ते जिंदा दी नहीं करनी चाहिए ओनू ते जिंदा भरा भैन दी नहीं चुगली करनी चाहिए। ते मरियां दी ते दूर दी गल ओए जी दे साई मुक गए ने ओदी कादी तू चुगली करनी है। जिदे साई पूरे हो गए ने उस वीर दी चुगली कर रहा है। मेरे पैगंबर फरमाते ने ऐब छुपांदा है गुसल दे वक्त कोई ओदे जनाब जिस्मानी तौर ते कोई ऐब नजर आ जाए मेरे नबी फरमाते ने मुस्तदर के हाकिम दी ऐब
چھپا گیا اللہ پاک انہوں 40 وارا معاف کر دے گا 40 وار 40 مرتبہ مستدرک حاکم اے تے اللہ دی گل نہ معاف کرنا تے جڑا بندہ ایک وار بندے نو معاف کر دیندا اے او بندہ بڑا عظیم ہو جاندا اے جڑا دوسری وار غلطی کرے تے دوسری وار بھی انہوں معاف کر دے اس بندے نو بڑا عظیم سمجھیا جاندا ہے جڑا تیسری وار غلطی کرے تے انہوں بندہ معاف کر دے انہوں بھی بڑا بندہ عظیم سمجھدا یار بڑا تو بردباری والا بندہ ہے بڑے حوصلے والا بندہ ہے بڑی برداشت والا بندہ ہے 3 واروں نے غلطی کی تھی تو 3 وار معاف کر دیتا ہے کجا بندیاں دا معاف کرنا تے کجا رب دا معاف کرنا آپ ہی سمجھ جاؤ آپ ہی سمجھ جاؤ جدو رب معاف کرے گا پیچھے کوئی دنیا دی کمی نہیں رہ جائے گی آؤ اللہ دا قرآن فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم سبحان اللہ آؤ اگے میں دوسرا مسئلہ بیان کرا دوسری حدیث اندے اندر بھی 40 لفظ عدد 40 دا ہی ذکر ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سواب بن سمعان رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے آجڑی میں خون حدیث پڑھن لگا مسلم کتاب الفتن دے اندر آم دیئے باب ذکر دجال دے اندر آم دیئے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت نواس بن سمان فرماندے نے ایک دن اللہ دے نبی جی دجال دا ذکر پہ کر رہے سن ایک دن دجال دا ذکر اللہ دے محبوب پیغمبر کر رہے سن تے میرے پیغمبر دجال دا ذکر کر دیا اپنے صحابہ نو ڈرایا اپنے صحابہ نو دمکایا اپنے صحابہ نو نصیحت کر دیا میرے نبی فرماندے نے او میرے صحابہ اللہ دے بندو ثابت قدم ریاجے ثابت قدم ریاجے میرے محبوب پیغمبر نو عرضاں کر دینے صحابہ سونے محبوب آئے تے دسو نا دجال اللہ دی زمین تے کنا عرصہ روے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ادھر دھیان نبی پاک نو صحابہ پوچھ دینے اللہ دے نبی جی تے دسو نا دجال دا فتنہ زمین تے آئے گا قیامت دے قریب آئے گا تے دجال جڑائے زمین تے کنے دن روے گا یا کنے سال روے گا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم پتہ کی فرمایا آپ فرماندے نے میرے صحابہ 40 یومن دجال 40 دن روے گا 40 دن توجہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو فرمایا نا 40 دن ہوئے گا تے نبی پاک فرماندے نے یومن کا سانتن تے جڑا 40 دنہ دا پہلا دن ہوئے گا جدو دجال آئے گا دجال دا دنیا اندر پہلا دن 1 سال دے برابر ہوئے گا دنیا تے آنا فتنہ دجال 1 سال دے برابر دا دن ہوئے گا دجال دا نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم پوری کائنات غلط ہو سکتی ہے میرے محمد دی زبان تے نہیں غلط ہو سکتی آپ نے فرمایا دجال دا فتنہ زمین پہ آئے گا 40 دن رہے گا اور ایک پہلا دن اس کا 1 سال کے برابر ہوئے گا میرے محبوب پیغمبر فرماندے نے دوسرا دن وَيَوْمٌ كَشَهْرٍ تے دوسرا دن دجال دا 1 مہینے دے برابر ہوئے گا اور تیسرے نمبر تے آپ فرماندے نے وَيَوْمُ كَجُمُعَتِ میرے پیغمبر فرماندے نے تیسرا دن ہفتے دے برابر ہوئے گا صحابہ عرضاں کردے نے سونے محبوب آئے تے فرماؤ نا جڑا پہلا دن دجال دا ہوئے گا دنیا تے وہ 1 سال دے برابر ہونا ہے سونے محبوب آئے تے فرماؤ نا پھر اسی اس دن نمازاں بھی 5 پڑھاں گے سونے محبوب آئے دسو نا فرماؤ کیونکہ 1 سال دے برابر لیمٹ ہوئے گی اس دن دی تے سونے ہوئے تے فرماؤ نا پھر نمازاں بھی آپا 5 کفید کرن گیاں اس دن
میرے پیغمبر فرماندے نے نا نا میرے صحابہ تسی دن تے راتاں دا اندازہ لا کے ایک سال دیاں نمازاں ایک دن وچ پڑھنیاں نے پھر فتنہ ہویا کہ نہ ہویا پھر سونیو فتنہ تے بنیا دعا کرو اللہ پاک سانو سارے انو دجال دے فتنے تو نجات عطا فرمائے اللہ دجال دا بہت بڑا فتنہ ہے میرے محبوب پیغمبر نے اگے تیسرا مسئلہ بیان کر دیا فرمایا ان دے اندر بھی لفظ 40 عدد دا ذکر ہے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ نبی پاک دے صحابی فرماندے نے میں اللہ دے نبی کو سنیا ہے اور لوگوں قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام آن گے عیسیٰ نبی آن گے تے جدو عیسیٰ علیہ السلام دنیا تے آن گے میرے محبوب آگے بھی میں حدیث اگے بیان کی تھی 1-2 جمعے 3 جمعے پہلے لیکن آ 2 حدیثاں میں رہ گئیاں جڑیاں میں مناسب سمجھنا ہوں بیان ہو جان میرے پیغمبر دی روایت ہوندی ابو داؤد کتاب الفتن اندر ابو ہریرہ راوی نے نبی پاک فرماندے نے قیامت دے قریب عیسیٰ بن مریم دنیا تے آن گے تے عیسیٰ علیہ السلام نے آ کے دجال نو مارنا ہے دجال دا قتل عیسیٰ بن مریم کرن گے تے جناب عیسیٰ بن مریم دی حکومت 40 سال چلے گی 40 سال جناب عیسیٰ بن مریم دنیا تے اللہ دے دین دی میرے پیغمبر دے دین محمد دی تبلیغ کرنگے صلی اللہ علیہ وسلم اور میرے محبوب نے اگے فرمایا اے میرے صحابہ تے عیسیٰ بن مریم جدوں فوت ہونگے تے اونا دا جنازہ بھی مسلمان پڑھنگے اس وقت دے مسلمان جناب عیسیٰ بن مریم دا جنازہ پڑھنگے تے میرے نبی فرمان دے نے جدوں عیسیٰ بن مریم فوت ہونگے تے او دی قبر میرے ویر دی میں محمد دی قبر دے نال ہی بنے گی آج ویکھ لو جا کے مدینہ مکہ مکرمہ مدینہ المنورہ اندر میرے پیغمبر دا روضہ ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی قبر پاک موجود ہے دھیان کرنا میرے پیغمبر عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حجرہ عطر تے حجرہ پاک ہے میرے پیغمبر دی قبر عائشہ صدیقہ دے گھر دے اندر ہے سیدہ عائشہ صدیقہ دے حجرے اندر ہے جتھے میرے پیغمبر دی قبر ہے جتھے میرے پیغمبر دا جناب کندھا مبارک ہے اوتھے جناب سیدنا ابو بکر صدیق دا سر مبارک ہے 3 قبراں نے ٹوٹل 3 قبراں نے تے لوگو جتھے ایک جناب صدیق دی قبر ہے دوسری نال قبر جناب فاروق اعظم دی قبر ہے میرے محبوب پیغمبر دا کندھا مبارک ہے نا ایتھے جناب صدیق اکبر دا سر مبارک ہے تے جتھے جناب صدیق دا کندھا مبارک ہے اوتھے جناب عمر فاروق دا سر مبارک ہے تے نال ایک جگہ خالی قبر دی پئی ہے میرے پیغمبر فرمایا آپ نے دنیا تے جناب رہندی دنیا تے پشین گوئی دے دیتی ہے تے قیامت آئے گی میرے نبی دی پشین گوئی پوری ہو کے رہے گی عیسیٰ بن مریم آن گے 40 سال تک اللہ دے دین دی تبلیغ کرنگے میرے محبوب پیغمبر فرماندے نے انہاں 40 سالاں دے عرصے دے اندر عیسیٰ بن مریم نے دجال دا مقابلہ بھی کرنا ہے پھر ایسی مخلوق یجوج مجوج دی آئے گی او دا بھی مقابلہ عیسیٰ بن مریم کرنگے اور میرے پیغمبر فرماتے نے عیسیٰ بن مریم پھر چلتے چلتے مکہ المکرمہ دے اندر پہنچن گے یہ آخری ایام نے جنہاں دا میں ذکر کر رہا عیسیٰ بن مریم دے دنیا تو جان دے آخری ایام آخری لمحات نے جناب عیسیٰ بن مریم پھر چلتے ہیں رب دے گھر بیت اللہ شریف دا طواف کرن گے ایتھوں مکہ مکرمہ تو پھر مدینہ المنورہ دے اندر پہنچن گے جدوں مدینہ المنورہ اندر جناب عیسیٰ بن مریم پہنچن گے 40 سال دا عرصہ پورا ہو چکیا ہوئے گا 40 سال دا عرصہ اللہ دے نبی عیسیٰ بن مریم نو دین اسلام دین حنیف دی سر بلندی دی خاطر گزار دیاں اے جناب ٹائم پورا ہو چکیا ہوئے گا پھر اللہ والوں آرڈر آ جائے گا کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون او سوڑیو حالے تے اللہ تعالیٰ نے
حضرت عیسیٰ نبی نو آسماناں تے اٹھایا ہویا ہے، لیکن اے نہیں کہ عیسیٰ بن مریم ہن آسماناں تے قیامت تک زندہ رہن گے۔ اللہ فرماندے نے او لوگو میرا قانون ہے، ایک وقت آئے گا میں فرشتے بھی ختم کر دواں گا، ایک وقت آئے گا میں جنہاں نو بھی ختم کر دواں گا۔ ہو والاول والآخر، میں کلی ذات رب دی باقی رہ جائے گی۔ او سونیا اگر موت نہ آنی ہوندی تے میرے محمد رسول اللہ نو نہ آندی صلی اللہ علیہ وسلم، اگر موت نہ آنی ہوندی تے حضرت عیسیٰ تے اگی اسمانہ تے موجود نے، لیکن اللہ نے اپنا قانون پورا کرنا ہے۔ اللہ نے قرب قیامت زمین تے لے ہونا ہے عیسیٰ بن مریم نو۔ ہن مدینہ منورہ اندر پہنچے نے تے مدینہ منورہ اندر حضرت عیسیٰ بن مریم نے میرے نبی دی مسجد نبی دی زیارت کیتی ہے تے جدو زیارت ہوئی ہے جناب عیسیٰ بن مریم تے آخری لمحات سکرات الموت شروع ہو گئے نے، آخر گل مکدیا مکائے عیسیٰ بن مریم لوگو وقت آیا فوت ہو جان گے جناب عیسیٰ بن مریم اودوں دے مسلمان یا مسجد نبی دے غالباً امام یا اودوں دے جو بھی مسلمان قریب و جوار دے اندر ہون گے رب دے نبی عیسیٰ بن مریم دا نماز جنازہ پڑھن گے۔ ہن پھر جناب ہن قبر کھودن دا وقت آیا ہے، مسلمان میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک دا دروازہ کھولن گے۔ سبحان اللہ، جناب عیسیٰ بن مریم دی قبر میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدمہ پاکاں دے اندر کھودی جائے گی۔ اور لوگو میرے پیغمبر دے صحابہ حضرت عیسیٰ بن مریم دی نالے قدم قبر کھودن گے، نالے اکھاں وچوں آنسو بہان گے۔ اوئے میرے نبی دی کہن گے زبان دے اندروں جناب عیسیٰ بن مریم نو نالے لاہت اندر اتارن گے، نالے زبان تو کہن گے اوئے دنیا والیو اج ساڈے نبی دی آخری پشین گوئی بھی پوری ہو گئی ہے، میرے پیغمبر دی آخری پشین گوئی بھی پوری ہو گئی ہے۔ آؤ اگے میں تیسرا مسئلہ بیان کراں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن کی کہندا ہے، اللہ فرماندے نے گل منو میرے نبی دی منو، اطیعوا اللہ و اطیعوا الرسول، گل مننی ہے اطاعت کرنی ہے اللہ دی کرنی ہے تے نبی پاک محمد رسول اللہ دی کرنی ہے صلی اللہ علیہ وسلم۔ آؤ میں تیسرا مسئلہ بیان کراں، اس دے اندر بھی لفظ 40 عدد دا ذکر میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے۔ مختلف مسائل میرے نبی نے اس مسائل اندر بیان کیتے نے۔ حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ، اے جڑی میں حدیث ہن پڑھن لگا صحیح البخاری اندر کتاب الصلاۃ اندر آندی ہے تے اے جڑی حدیث پڑھن لگا اے نبی پاک نے ساڈی وڈی غلطی دی نشاندہی کیتی ہے۔ اس حدیث اندر وڈی نشاندہی ایک غلطی دی توجہ کیجئے، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آواز ایک کر دو اللہ جزائے خیر دے، چونکہ نا مسائل تے نا سادہ آواز بہترین رہندی ہے۔ ماشاءاللہ ساؤنڈ لگ گیا بھی تانوں مبارک ہوے سب نو ماشاءاللہ۔ اے ہن پھر جنہاں وعدے کیتے نے نا وہ پیسے بھی دے دیو، حاجی صاحب تے بوجھ نہ پائی آئیے آپاں سارے۔ بہرحال جنہاں پیسے وعدے کیتے نے اللہ پاک انہاں نوں جزائے خیر دے، او حساب اپنا پا کے جایا جی۔ بہرحال تو جو میرے وال میرے محبوب پیغمبر علیہ السلام، تیسرا مسئلہ جڑا میں بیان کر رہا حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ فرماندے نے، میرے نبی فرماندے نے جڑا بندہ نماز پڑھدیاں دے اگوں نمازی دے اگوں گزردا ہے۔ ہاں ویکھو نا ساڈے وچ بڑی وڈی کمی ہے میرے بھائیو، ایک بندہ ساتھی بھرا نماز پڑھے اسی فٹافٹ جناب دے اگوں لنگ جاندے ہیں، انج ہوندا کہ نہیں ہوندا ہے نا؟ ایڈیاں ایڈیاں داڑیاں رکھ کے اسی مسلمان تے ہیں وا، اہل حدیث سدوان نو تے اسی سارے ہاں تے اسی کہنے ہاں اسی وہابی وڈے ہونے ہاں تے اسی کلے ہی نبی دی گل مننے ہاں، لیکن آپ ویکھو نا ساڈا بیڑا گرک کنج ہویا پیا جی۔ یقین جانو اپنی نمازاں ضائع کر کے جانے اسی، ضائع کر کے اپنی مسجد اندر دعا کرو، میں صاحب نو نہیں کہندا اے کمی ہے، اے مان لو اے ساڈے وچ کمی ہے۔ ایک بھرا نماز پڑھ رہا ہے، پہلے نمبر تے نبی پاک نے فرمایا نماز پڑھنے والا گس اگے اپنے سترا رکھے، کی رکھے؟ نماز پڑھن والا، ادھر میرے ویکھو، نماز پڑھن والا اپنے نماز پڑھن تو پہلا کی رکھے؟
سترا رکھے. آپ فرماندے نے تے جے او کمی کوتاہی پیشی ہو گئی ہے تے گزرن والے نو چاہیے خیال کرے. میرے نبی فرماندے نے روایت بخاری کتاب الصلاۃ دے اندر ہے تے نمازی بندے دے اگوں گزرنا ایڈا بڑا گناہ ہے, ایڈا بڑا گناہ ہے, اتنا بڑا گناہ ہے. میرے محبوب پیغمبر فرماندے نے اگر گزرن والے نو پتہ چل جائے میں نمازی بندے اگوں گزرنا پیا واں تے کنا بڑا گناہ ہے. میرے پیغمبر فرماندے نے او 40 سال او دے سامنے کھڑا رہنا تے پسند کر لوے لیکن او دے اگوں نہ گزرے. میرے نبی نے فرمایا وہ 40 سال اتنے کھڑا رہنا تے دے سامنے پسند کر لوے مگر وہ اگوں دے نہ گزرے اگرچہ انہوں اس دی غلطی دا اس دے گناہ دا پتہ چل جائے. تے میرے بھائیو ساڈے وچ غلطی ہے کہ نہیں؟ کیوں جی ہے کوئی نہ. یقین جانو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے چھوٹی چھوٹی رہنمائی میری تیری کی تھی اسی مانتے نہیں. میرے پیغمبر نے ایتھے بھی 40 عدد کا ذکر آیا کیوں نہ؟ کیوں جی آگے عبد القدیر صاحب میرے اور تساں تے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرا دل کردا ہے جس پیغمبر نے اتنیاں سونیاں حدیثاں اتنے پیارے پیارے تے اصلاحی مسئلے بیان کیتے نے ہر جگہ تے میرے نبی نے میری تیری رہنمائی کیتی ہے. اس پیغمبر دی شان بھی بیان ہونی چاہیے. سبحان اللہ. کیوں جی نعت شریف بھی ہونی چاہیے نا نبی پاک دی تھوڑا جا منہ میٹھا ہو جائے. اے سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا آ گیا اونٹ پیڈا بکریاں چراون والے دین دے گر سمجھان والا آ گیا. دین دے گر نے نا دین حدیثاں مسائل میں کوشش کرنا اللہ دی توفیق نال خطبہ جمعہ 1 گھنٹے دا فقط ایک ٹائم تے وقت ہوندا ہے. اس گھنٹے اندر فقط اللہ دی رضا واسطے او مسائل بیان کیتے جان جڑے ساڈے روزمرہ زندگی دے اندر پیش آن والے نے. توجہ مسلمانوں اس بات تے راضی ہو جاؤ رب کو بخشان والا آ گیا. میرے ویر میرے وڈے بھرا مولانا طارق کاکڑ صاحب دھیان میرے ول. میں سب تو اونچی شان والا میں انہاں پیار پتہ کیوں کرنا انہاں دا میرا پیار تعلق اے بھی بڑی مناسبت ہے کہ جڑا اپنے پنڈ دا ہوے اودی کھچ بہتی ہوندی ہے جی. اے ساڈے علاقے ساڈے پنڈ دے نے ماشاءاللہ. اے سب تو اونچی شان تے تسی بھی سارے میرے ویر جے میرے بھرا جے اللہ دی قسم میں تہاڈا بڑا ادب کرنا احترام کرنا شاید تہاڈی جتھے سوچ مک جائے اس تو ود کے میں تہاڈا احترام کرنا اللہ دے فضل نال. تسی آندے ہو خطبہ جمعہ پڑھن واسطے ورنہ ساڈے نال سونے سونے رات دے 2:30 بجے بجریاں کٹن ڈے نے. کی اوقات ہے سمیع اللہ ساجد دی اے منبر تے کھڑا ہویا تے اللہ نے عزت دتی ہے. کی اوقات ہے عام بندے دی اے دین دا خادم بنیا تے اللہ نے عزت دتی ہے. آؤ میں گل نو کسے مقام تے پہنچاواں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آگے آؤ میں پانچویں مسئلے دا تعارف کراواں. میرے اور تساں دے محبوب پیغمبر فرماندے نے آپ نے فرمایا اول مسجد وضع فی الارض. آپ فرماندے نے جان دے کہ اللہ دی زمین تے جڑی سب نالوں پہلی مسجد ہے او دا نام ہے مسجد حرام او دا نام ہے مسجد خانہ کعبہ. تے جان دو میرے صحابہ یعنی اللہ اس چیز نو پسند کر دے نے اللہ نے زمین بنائی تے سارے نالوں پہلا مسجد بنائی ہے. سارے نو پہلا اللہ نے کی بنایا؟ اللہ نے مسجد بنائی ہے اپنا سجدہ کرنے واسطے رکوع کرنے واسطے. میرے بندے پیدا میں کیتے نے تے سجدہ بھی مینوں ہی کرن. بندہ ہوئے 2 اکھاں والا تے 2 اکھاں والیاں نو سجدہ کرے تے گل پھبدی. ہاں کہ جی بندہ ہوئے 1 نک والا تے 1 نک والے نو سجدہ کرے تے گل پھبدی. بندہ ہوئے 2 پیراں والا
شیخ القرآن بابا جی محمد حسین شوقبری صاحب دعا کرو اللہ انہاں دے درجے بلند فرمائے. فرماندے نے بندہ ہوئے دو پیراں والا تے دو پیراں والا اگے بیٹھا ہوئے پیر تے اونوں سجدہ کرے تے گل پھبدی. بندہ ہوئے دو کناں والا دو کناں والے نوں سجدہ کرے تے گل نہیں پھبدی. بندہ ہوئے ایک دل والا ایک دل والے نوں سجدہ کرے تے گل نہیں پھبدی. بندہ ہوئے ایک سار والا تے سجدہ رب نوں کرے تے گل تاں ہی پھبدی ہے. گل تاں ہی پھبدی ہے. مسجد بنان دا مقصد کی ہے؟ آؤ میں ایک نقطے دی گل تانوں سمجھا جاواں. میرے پیغمبر نے فرمایا مسجد اللہ نے سب نوں پہلا مسجد بنائی ہے. ہن توجہ رکھے اج میں گل نقطے دی کرن لگا. مسجد بنان دی وجہ کی ہے؟ مسجد اللہ نام ہی بنواندے گھر اپنے اللہ نام ہی تعمیر کرواندے. عبادت تے پھر بھی او جانی سی سجدہ تے پھر بھی رب نوں کیتا جا سکدا سی رکوع تے پھر بھی رب نوں کیتا جا سکدا سی دعاواں تے پھر بھی رب سامنے منگیاں جا سکدیاں سن. اصل اندر اللہ نے مسجد بنوان تو بعد اپنا گھر تعمیر کروان تو بعد اللہ نے قید لا دیتی ہے اللہ یسجدوا للہ. سجدہ کرنا ہے تے اس گھر وچ آ کے تے کلے میں رب نوں کرنا ہے. رکوع کرنا قید لائیے قید. نبی پاک نے فرمایا مسجد حرام پڑھیے پہلی جامعہ صحیح صغیر دی حدیث ہے. آپ نے فرمایا پھر کی ہویا وبینہما 40 سنۃ 40 پھر 40 دا لفظ آیا. میرے پیغمبر فرماندے نے پھر 40 سالاں تو بعد خانہ کعبہ بنان تو بعد 40 سالاں تو بعد پھر اللہ نے قبلہ اول اللہ نے مسجد اقصی نو میرے پیغمبر نے فرمایا رب نے تعمیر کروایا. اگے سنو اگے 6واں مسئلہ آ رہا. 6واں مسئلہ میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے میرے پیغمبر دے صحابی انس فرماندے نے ساڈی ڈیوٹی نبی پاک نے مچھاں دے وال کتران دی لائی سی. ہم مچھاں دے وال لباں دے وال کتران دی نبی پاک دے صحابی انس فرماندے نے ساڈی ڈیوٹی لائی سی نبی پاک نے ناخن اتارن دی. ڈیوٹی انس فرماندے نے ساڈی لائی سی بال اتارن دی بال کھیڑن دی. جناب نبی پاک نے حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے ساڈی ڈیوٹی لائی سی تے نبی پاک نے فرمایا من 40 لیلتن کوئی بندہ تواڈے وچوں 40 راتاں نہ پین دے. ہن پھر 40 دا ذکر آ گیا. 40 راتاں تو نیچے نیچے اپنے بال بھی اتارنے نے اپنے جناب زیر ناب بھی بال اتارنے نے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے یہود و نصارہ دا طریقہ وے لمبے لمبے نو رکھنے. اے یہود و نصارہ دا طریقہ وے لمبے لمبے باڑ رکھنے. اے یہود و نصارہ تے کافراں دا طریقہ ہے. اللہ جاندا ساڈیاں ماواں بہناں اسی کی رونا روئیے اسی کی مسئلے بیان کریے. اللہ جاندا ساڈیاں ماواں بہناں نمازاں ضائع کر دیندیاں نے کینج کردیاں نے ایڈے ایڈے لمبے ناخن رکھے نے. نبی پاک نے فرمایا جڑا بندہ لمبے ناخن رکھدا ہے عورت ہوے مرد ہوے او دا کوئی عمل قبول ہے او دا کوئی عمل قبول نہیں. صحیح حدیث مسلم دی کتاب طہارت دی اندر آندی ہے یقین جانو ساڈے منڈے وڈے وڈے وال تے بڑے بڑے ناخن رکھے. ایک میں منڈے نے پوچھا پترا کیوں رکھے؟ کہندا مولوی جی اے دے نال موبائل بڑا چلدا ہے اے دے نال موبائل لمما نو رکھیا تے موبائل چلدا. اوے اللہ تینو ہدایت دے. یاد رہو میریو ماوو بہنو سمیع اللہ ساجد تواڈے تے اٹیک نہیں کر رہا. اے تکبیر مسجد والوں منبر تو پیغام آ رہا تے میرے محمد دے دین دا آ رہا صلی اللہ علیہ وسلم. جڑا بندہ زیر ناب وال نہیں اتاردا ناخن نہیں تراشدا اپنے بغلاں دے وال نہیں تراشدا اس بندے دا خلل نماز دے اندر بھی خلل ہے. میرے پیغمبر نے فرمایا 40 دن تو پہلا سارے کام کرو. اور اگلی حدیث سن روایت صحیح البخاری کتاب اللباس دے اندر ہے. میرے پیغمبر فرماندے نے 5 چیزاں فطرت تو نے 5 چیزاں فطرت تو نے. ختنہ کرنا بھی میرے نبی دی سنت ہے اور نبی پاک نے فرمایا زیر ناب وال اتارنا بھی سنت ہے. اور نبی پاک مچھاں دے وال بھی آپ صلی اللہ علیہ وسلم نے تراشے نے. اور چوتھے نمبر تے بغلاں دے وال بھی اور 5ویں نمبر تے ناخن بھی میرے پیغمبر نے اتارے نے. جوانو وعدہ کرو انشاءاللہ 9 لواواں گے. ساڈے منڈے بولن
وہ موبائل انج بھی چل جائے گا, موبائل انج بھی چل جائے گا, صرف تیرے ناخن رکھنا نہیں چلے گا. دعا کرو اے فتنے تے فتنہ پی رہا, موبائل بھی فتنہ تے ناخن بھی فتنہ. ساڑیاں ماواں بہنا کوئی شادی دا موقع آمدا تے نقلی ناخن لوا لیندیاں نے, نقلی ناخن لگ گئے. میرے پیغمبر نے تے اصلی لوہان دا حکم دیتا ہے, نقلی بہنیں لوائی بیٹھی ہیں. او تیری سون میری ماں بہنیں اللہ دیے بندیے, دس تیری نماز پھر قبول ہے؟ او جوانا تیری نماز دے وچ خلل تے قابل قبول ہے. او نماز جدے وچ تو لمے ناخن رکھ کے تے ماں بہن تے نیل پالش لا کے آ کے جناب فل میک اپ کر کے تے عید دی نماز پڑھن واسطے آ رہی ہے. نا نا نا, گل میرے نبی دی چلے گی. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. آؤ آؤ اگے میں ستواں مسئلہ بیان کراں. یہ جڑی میں ہن حدیث پڑھن لگا ترمذی کتاب الصلاۃ دے اندر آندی ہے, ابواب الصلاۃ دے اندر توجہ رکھنا. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اگے ستواں مسئلہ آ گیا جے. ستواں مسئلہ او ویکھنا اون دے وچ ستویں مسئلے تے نبی پاک نے کی بیان کیتا ہے. ان دے اندر بھی لفظ 40 عدد دا ذکر ہے. میرے پیغمبر فرماندے نے من صلی للہ 40 یومن, میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ 40 دن تکبیر اولا نال نمازاں پڑھتا ہے. کنے دن 40 دن. آپ فرماندے ہیں جڑا بندہ تکبیر اولا نال, دعا کرو اللہ تکبیر اولا نال نماز پڑھن دی توفیق عطا فرمائے. او یار نماز تے پڑھنی بندہ 5 منٹ پہلا دکان بند کر دے, او 5 منٹ پہلا سجدہ دے دے, رب کولوں بندہ پورا ثواب لے. میں بھی وعدہ کرنا تو انشاءاللہ تکبیر اولا نال نمازاں پڑھاں گے. تکبیر اولا نال او میرے بھائیو اے صرف رواجی جمعے دا مقصد نہیں ہوندا. مولوی صاحب نے تقریر کیتی, سواد والی کیتی, رات بڑا لمبا چاڑیا تے سنا کے ٹر گیا. نا میرے سونے ہوئے ممبر میں اگے بھی کیا میرے نبی دا ممبر ہے. اے ممبر میرے محمد رسول اللہ دا ممبر ہے صلی اللہ علیہ وسلم. اس ممبر پہ پیغمبر کی بات کو کیا جائے. میں علماء کرام نو بھی کہاں گا, علماء تو رب دا واسطہ جے, اے ممبر مصلا تواڈے کول امانت ہے. او جے قیامت والے دن ہاتھ بولن گے میرے تیرے خلاف ہے تے قیامت دے خلاف کئیاں مولویاں دے بارے ممبر نے بھی شکایتاں لانیاں نے. قیامت دے خلاف بڑے بڑے امام تے بڑے بڑے قاریاں دے خلاف مسلے کھڑوتے ہون گے. یاد رکھو مسلمان اندر غلطی ہو سکتی ہے, اسلام آلہ ہے, اسلام آلہ ہے. مولوی اندر غلطی ہو سکتی ہے, مذہب اسلام تے مذہب دین آلہ ہے. حافظ اندر غلطی ہو سکتی ہے, لیکن رب دا قرآن آلہ ہے. اور کوئی مومن غلطی دا شکار ہو جائے تے او دے اندر مذہب دا قصور ہے, اون دے اندر مذہب دا کوئی قصور نہیں. دعا کرے کر انشاءاللہ کسے دیاں نیکیاں نہ برباد ہون, کسے دا روزہ حج زکات نہ برباد ہوئے. میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار آپ فرماندے نے جڑا 40 یومن 40 دا پھر ذکر آیا. آپ فرماندے نے 40 دن دیاں نمازاں تکبیر اولا کینوں کہندے نے. کئیاں بھراواں نوں پتہ ہی کوئی نہیں تکبیر اولا کی شے ہے, کی بڑا ہے. روپیے گنن دا بڑا پتہ ہے, کروڑاں دیاں دتھیاں وچوں کوئی ایک اگے پیچھے ہو جائے نوٹ تے ساڈے مسلمانوں گش پہ جاندا ہے. تکبیر اولا اونوں کہندے نے جڑی پیچھے امام دے تکبیر پڑھی جاندی ہے. وہ پیچھے تکبیر ہوندی ہے کہ نہیں ہوندی تے اللہ اکبر کر کے امام یعنی امام دے نال خاص پہلے نمبر تے اولا کے جماعت. میرے نبی فرماندے نے جنہیں 40 دن دیاں نمازاں امام دے پیچھے تکبیر اولا نال پڑھ لیاں, اللہ انہوں 2 نعمتاں دیندے نے. پہلے نمبر تے اللہ جہنم تو آزادی دے دیندے نے, دوسرے نمبر تے اللہ او دے دل وچوں منافقت کٹ دیندے نے. وہ بندہ منافق نہیں رہ جاندا. یاد رکھو پتہ چلیا جڑا بندہ نماز چھڑدا ہے
وہ بندہ منافق ہے. وہ بندہ وہ جڑا نماز نو چھڑ دے وہ منافق وہ دی منافقت اندر کوئی شک نہیں. یاد رکھیے اس بندے دے دل وچ نفاق نہیں جے رہندا. جڑا بندہ منافق نہیں ہوئے گا پھر وہ ایک دوسرے نال پیار کرن لگ جائے گا. جدو بندہ منافق نہیں ہوئے گا وہ ایک دوسرے نال محبت کرن لگ جائے گا. آؤ میں گل نبی پاک دی 8واں مسئلہ بیان کراں. گل ذرا فٹافٹ مکائیے. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن نے کی کیا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. آؤ اگے نبی پاک نے جڑا اصلہ 8ویں نمبر تے مسئلہ بیان کیتا ہے. یہ روایت مسلم دی حضرت سیدہ حفصہ ام المومنین دی اما بیان کر دیاں نے رضی اللہ تعالیٰ عنہ. میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ کہن دے کول جاندا ہے جادوگر کول جاندا ہے میرے پیغمبر فرماندے پھر اپنی چیزاں دا پتہ لواندا ہے پھر اس چیز دی تحقیق کر دیندا ہے او دی تصدیق کر دیندا ہے. میرے نبی پاک فرماندے نے 40 دناں دیاں نمازاں ضائع کر کے ہوندا ہے. جوانوں کسے بندے کو ہاتھ وکھانا آ فٹ پاتاں دے بیٹھے گھٹا پھکن ڈے نے تے کہندے نے ہاتھ وکھاؤ میں سی تہاڈی قسمت ویکھاں گے. اور تو قسمت کی ویکھنی ہے تیری تے اپنی قسمت دا جنازہ نہیں تیری. تو کروڑ دیندا ہوندا تے تو فٹ پاتاں دے بیٹھ کے دھکے کھاندا ہوندا. یاد رکھو کوئی بندہ غیب جاندا کسے بابے نو غیب دا پتہ کسے پیر نو غیب دا پتہ سے کئی کہندے نے لیلا اپنا دے ککڑ تے لیلا پتر تے کئی پیر پتر دیندے نے. آ پیر علی حجویری قائد رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرے نے دربار شریف موجود ہے ایتھے. آ تواڈے لاہور دا نہیں پورے پاکستان پوری دنیا وچ دربار واقعی داتا دربار ہے. او سونے او داتا کینوں کہندے نے داتا تے دین والے نو کہندے نے تے کشف الماجوب پیر صاحب دی کتاب انہاں کے لکھیا ہے جڑے لوگ مینوں داتا کہندے نے مینوں سمجھ نہیں آندی اپنے اعمال دا بیڑا ہی غرق پہ کردے نے. جڑے میرے کولوں آ کے منتا منو آندے نے تے میرے سامنے آ کے دھکے نال آ کے میری عزت و توقیر اندر ود جاندے نے تے پیر صاحب کولوں تیاں لین والےو اوئے مسلمانوں آ کے لاہور داتا دربار کڑیاں منڈے منگن والےو یاد رکھو کوئی بھابی بریلوی سنی دا جھگڑا نہیں. داتا پہلے نمبر تے اللہ ہے دوسرے نمبر تے اسی مانوی لگے. پیر علی حجویری دی اوتھے قبر ہی کوئی نہیں. سارا نو وڈی گل اے پیر صاحب دی اوتھے قبر پیر صاحب دی اوتھے قبر او کی ہو گیا ایویں سارے کمڑے ہوئے نے. پیر صاحب دی قبر ہے قلعے وچ. اگے کئی آندے نے جناب پیر صاحب نو تک کے نا تے پیر صاحب نے اپنے اپنی قبر نو تک کے تے کیونکہ دریا دی لہر ادھر ہوگی انہاں تک کے اج نو کر چھڑی. دسو گل کرن والی ماتی ماری ہے جالی ہے. ہم مشرک دی مات وجی ہوندی مشرک دی ضروری نہیں کہ بریلوی مشرک دیوبندی وہابی جڑا مشرک ہے اسی ڈنکے دی چوٹ وہابی سنی بریلوی جڑا مشرک ہے اسی مشرک کواں گے. یقین جانو میرے محبوب پیغمبر نے فرمایا کہن دے کول جان لگے اپنے ایمان نو برباد کر کے تسی جانا ہے. 40 دن تک اس بندے دی کوئی نماز قبول نہیں. جڑا ٹیوا لو آندا ہے جڑا بندہ کہن کول جا کے ہاتھ وکھاندا ہے جڑا جناب جا کے آندا جو میری قسمت وچ کی ہے یاد رکھو. اور دوسرے نمبر تے گل پیر علی حجویری دی تے اپنی اولاد ہی کوئی نہیں سی. پیر انہاں دی اپنے او منڈے منگن والے ہو پیر صاحب دے کول اختیار ہوندا تے انہاں دی اپنا کوئی دھی پتر ہوندا کہ نہ ہوندا تے پھر گل مان لو تے مشرک انج دے نے کہ عقل نو تھلے رکھ کے آپ عقل دے اوتے چنگڑی مار کے بیٹھ جاندے نے. لو آخری گل کراں کیونکہ ٹائم ہو گیا بلکہ موکی گیا ہن باقی انشاءاللہ آئندہ جمعے صحیح کیونکہ میں وعدہ کر چکیا بھی 1:30 بجے کام ختم ہوئے گا. پاویں مسائل وچ رہ جان پاویں جڑے نے وہ کمپلیٹ ہو جان. سبحان ربک رب العزت ما یصفون. اگلے جمعے آؤ گے نا انشاءاللہ پکی گل ہے سارے آیا جی نال دو لے کے بھی آیا جی. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.